يا ثم لا تنصرون. قرآن نفس قضية حكم خدا بندية اللہ فرمائے قیام مدری انہوں نے کوئی مددگار نہ سی کوئی سفارش کرنے والا نہ ہو سی میں رب نہ کو جہنم دی اگ میں ساتھ ساں او کلمہ پڑھ والو میں تو کو جج بننا فیصلہ تو دے کو کرے نا جنہ نبی دی آل اولاد کو لوٹے قتل کیتے ظالم ہیں نہیں نا بولو تو صحیح یا ظالم ہیں نہیں نا ظالم ہیں نا تو جڑے ظالم رب فرمائے فتمسکم النار میں رب جہنم دی باب سب دے ساں تو میرے بھائیوں معلوم اللہ اکبر قرآن کی آیات میں یاد آئی اللہ نے فرمایا فمن قتل متعمدا فجزاؤه جهنم ومن قتل متعمدا فجزاؤه جهنم اللہ فرمائے جے کہ گناہ جائز قتل کی تو میں رب جہنم بھی بھاگ ساتھ ساں تو میرے بھائیوں ایک کربلا کے اندر عام نہیں ہے خاص الخاص شہید ہے جنہوں نے جانا کو جوانا کو ظالم لٹے تو لہٰذا قرآن حدیث نے ثابت ہے جو نبی دی آل اولاد قاتل ہے او جہنم دے اندر جہنمی اندر قرآن نے فرمایا ایمان والا ذرا سن جڑے ویلے جمعت المبارک دا دین آئے جمعہ کو پہلے پہلے یزید نے حضرت امام زین العابدین کو اپنے کول سدوائے جناب امام زین العابدین تشریف لے فرمائے زین العابدین اے جڑا واقعہ گزرے میرے علم دے اندر نہیں اتنا بڑا جھوٹ لعنت اللہ علی الکاذبین جھوٹے تو تے خدا دی لعنت ہوندی ہے او اللہ لوگوں اپنے آپ لکام کی خاطر جملے پیا لے امام زین العابدین نے کوئی جواب نہیں دیتا جو کچھ علیہ رہ گئے امام زین العابدین نے جواب نہیں دیتا بلکہ میں بڑے کتابوں کے اندر جب امام زین العابدین موجود ہیں آدم و یزید جڑے ویلے حضرت امام زین العابدین کو سدوائے امام زین العابدین یا کو حسین کا خون گے مولا علی دا خون ہے خاتون جنت کا خون ہے رسول اللہ کا خون ہے جڑے ویلے امام زین العابدین یزید کول گئے یزید اٹھ گئے مصافحہ تا لگے ہاتھی میں تا کیتے اللہ دے قسم غیرت مند امام زین العابدین نے رجور امام زین العابدین نے ہاتھ دتے من دا پر دی گال منہ ہی پھیر کیتے سلام دا جواب ہی نہیں دتا یزید نے پوچھے زین العابدین میرے کو ہاتھ میں جہاں ہاتھ کیوں نہیں ملایا مصافحہ کیوں نہیں کیتا اور لوگوں اللہ کی قسم امام زین العابدین نے فرمایا یزید اگر میرا باپ تیرے ہاتھ وچ ہاتھ دے وے اج میں بھی تیرے ہاتھ وچ ہاتھ دیواں جنا میرے باپ نے چاہتے جوانی والے پتر قربان کر چھوڑے لیکن تائیں ظالم دے ہاتھ وچ ہاتھ نہیں دیتے جیوے میرے باپ دا ہاتھ پاکا حسین دا پتر دا ہاتھ وی کوئے نعرہ خلافت نعرہ حیدری شان اہل بیت وقت بھجدا پہ حتا کے جڑے ویلے اے گال تھئی ہے شدید دے چہرے تے غصے دے آثار ہیں امام زین العابدین نے فرمایا پر میں تے یزیدا غصہ نہ کر جمعۃ المبارک دا ٹائم تھیون والا ہے فیصلہ تھی نسی سچا کون ہے حد دے کون ہے اور باطل کون ہے لوگو ان مؤذن نے جڑے ویلے آزان دیتی ہے بلکہ آزان تو پہلے میرے پیر امام زین العابدین مسجد اندر پہنچے اور شام دی
جامع مسجد اندر حیدر اقرار دا پوترا حسین پاک دا لخت جگر امام زین العابدین جڑے ویلے مسجد اندر پہنچے شدید نے خطبہ دینا میرا پیر زین العابدین کھڑا ہو گئے پر میں نے اور شدید بن معاویہ بن نبی سفیان میری گال سن اج میں کو خطبہ دا موقع دے اج میں کو تقریر کرنا موقع دے لوگوں وقت نہیں کہ میں لمبی تقریر پیش کرا کہ امام زین العابدین نے خطبہ پڑھے عربی کے اندر اللہ کی تعریف کی دیئے سونے پاک نبی کی تعریف کی دیئے پھر جڑے بھلے اپنی دکھ دی دستار قوم دے سامنے پیش کی دیئے لوگ مسجد کے اندر سہرام مت گئے کوئی بندہ یہ جیا نظر نہ آندا کوفے دی مسجد دے اندر جڑا روندا ہویا نظر نہ آویا یزید کول پیش آتے او مؤذن کی اذان شروع کی امام زین العابدین اپنا خطبہ بند کیتے اذان کی تعلیم کی اذان سنی لبن اذان دینیاں جملے دیا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم امام زین العابدین نے فرمایا او صفات انت یا اخی پر میں نے اٹھا چوک چکر باپ چکر حال رکمل اگلے جملے نہ الا سیدنا امام زین العابدین نے فرمایا یزید ہن دسا کہ تیری اذان بھی نہ سننے کی اذان کے اندر تیرے نام دا نام پیان دے یا میرے نام دا نام پیان دے سبحان اللہ ایمان والو ترا سوال تے نال سنو جڑے ویلے امام زین العابدین نے فرمایا پر میں نے اگر اذان حق دے آئے سچے آئے پر دیکھ مد دی اذان کھڑی دسیندی ہے مدینے ول نبی سچا مدینے ول نبی دی آل اولاد وی سچی ہے او یزید جے اساں حق دے کہنی بلکہ نے کر اذان وچوں میرے نام مصطفیٰ دا نام کر سن میرے ابے دا نام کر خدا دی قسم کی میں کر سکتا حتیٰ کہ انہیں آکھیا جلدی کرو امام کو نماز پڑھاؤ نماز پڑھائیے امام زین العابدین نے خطبے دے اندر کوئی جواب نہیں دے سکیا اذان تھی گئی ہے لوگوں نماز تھی گئی ہے حالات بگڑ دیا شام تھائی ہے پورے ملک دے اندر شام دے اندر حالات بگڑتے ہوئے نظر آئے انہیں پوچھا اپنے مشیرہ کو ہوں کیا کرو انہیں کہ جے کر اپنے آپ ظلم کرو بچانا چاہتے یعنی قوم دی ماں مار کرو جلدی کر کے لٹیاں ہویا کافلا اپنے کول منگوائی انہوں کو جلدی واپس مدینے پہنچا جمعے دے غور فرماؤ یزید نے مشورہ کیتا کہ اے حسینی قافلہ کنے سپرد کرا حسینی قافلہ کنے سپرد کرا حتیٰ کہ بندہ منتخب تھیا کون حضرت نعمان بن بشیر ہے کون حضرت نعمان بن بشیر اے وہ ہے جو کوفہ دا پہلا گورنر رہی جب سیدنا حضرت مسلم بن عقیل تشریف لینا ہے بجائے رستے تے رکاوٹ کا سبب بنتے استقبال کیتا چینا یا کو آکھیا مرحبا آکھیا لوگاں نے آکھیا اے نعمان بن بشیر کیا ظلم پیا کرے نے اپنے اقتدار اپنی حکومت دے اپنے پیراں دے اصول ہاری تے مرے نے نعمان بن بشیر نے فرمایا اپنا اقتدار اپنی گردن نبی دی آل تو قربان کر سکتا لیکن نبی دی آل کو تکلیف نہیں دے سکتا عبید اللہ بن زیاد جو ہوں ملے گورنر نہ نعمان بن بشیر کو معذور کر کے عبید اللہ بن زیاد کو گورنر بنایا ایسا گندا تے سخت گورنر آئی جنہوں نے نبی دی آل اولاد کو ای لٹے جو لٹن کا حق میرے بھائیو اگلے جملے دے غور فرماؤ اور نعمان بن بشیر 500 فوجی کو نہ لائے اور ایسا ایمان دار شخص ایسا نیک بندہ متقی اور پرہیزگار بندہ ہے حضرت نعمان بن بشیر
جب ایک قافلہ کھن کے روانہ ہونے لگے نا تو لوگوں انہیں اپنی فوج کو آکھے کم از کم رب دے حساب نال اگو رہو، رب دے حساب نال پچھو رہو، رب دے حساب نال سجے اور کھبے رہو، ایسے دور رہو کہ خدا نظر نبی دے آل اللہ دے قافلے دے نہ بنے، نبی دا حرم ہے، نبی دا خاندان ہے، ایمان سے کوئی دید نہ بنے۔ ایمان والو ہن اگلے جملے دے ذرا غور فرماؤ، جناب حضرت نعمان بن بشیر جنے ویلے ایمان زین العابدین کنا لائے لگو خاندان نبوت پاک دا من بی بی واسطے ساری سن سواریاں دا اہتمام کیتا گیا، یارا ہن میں تے کو تد بھرے میدان دے اندر کھن چلدا، جنے ویلے شام وچوں چلے حضرت نعمان بن بشیر نے حضرت امام زین العابدین دے سامنے عرض کیتی، سونا میں ایک سوال پوچھنا چاہنا جی، فرمانے پوچھ کیا پوچھنا چاہنے، نعمان بن بشیر دے کیڑا رستہ اختیار کرے سو، کیڑا رستہ پسند کرے سو، جیوے حکم دے سو، میں نوکر ہوئے تو گنا لا کے جلسا، امام زین العابدین نے لوگو آؤ میں ترد بھرے میدان دندا گر چلدا، لوگو امام زین العابدین نے فرمائے اے نعمان بن بشیر اے فیصلہ میں نہیں کر سکتا، اے فیصلہ کرے سی تو میری خوبی آپ نے فرمایا اچھا بنو پوچھو، امام زین العابدین تشریف لے اکھا جوان سونے، بی بی نے فرمایا زین العابدین کیوں پیاروں نے، فرمایا نے پھوپھی نعمان بن بشیر سس پستا عرض کریں دے، میں کو دسو میں تو کیڑا رستے دو ہند کے منیا، میں آکھے میں اے فیصلہ نہیں کر سکدا، اے فیصلہ کرے سی تے میری پھوپھی حضرت بی بی زینب کرے سی، او لگا امام زین العابدین جڑا اپنی پھوپھی دے کول پر میں نے او پھوپھی نعمان بن بشیر پوچھ دے کیا رستہ چلو، اے پھوپھی اے بوا جڑا رستہ کھو او رستہ تیار کرے گا، اللہ دی قسم حسین دی بھیڑ بول نہیں سکی، اکھ وچ آنسو دی برسات چالو ہو گئی ہے، اکھی دی تھا او منظر سامنے آ گئے، پر میں نے اے میرا بیٹا زین العابدین جی نعمان بن بشیر کو آج سالو تے سان کر سب دے رستے دو نہ کھل جل سب ستا کربلا دے میدان کھل، ایمان والا ذرا سنو، جڑے ویلے شام وچ اے قافلا آئے چلدیاں چلدیاں سفر کریندیاں جڑے ویلے کربلا دی دھرتی دے لوگوں صاحب اولاد بیٹھے ہو، میں تہاڈے کولوں پوچھنا جڑا بی بی کربلا دے اندر آئی ہو سی، امام زین العابدین کربلا دے اندر آئے ہو سی، اون ویلے منظر یاد آیا ہو سی یا نہ آیا ہو سی، تاریخ گواہ ہے جڑے ویلے امام زین العابدین کربلا دی دھرتی تے آئے اون محمد اما کربلا دے اندر داخل تھائی ہے، خدا دی قسم جا کے بھی آتا تاریخ تے کتاب گواہ ہے، وہ ویلے بی بی دے منہ وچوں نکل گئے منہ وچوں نکل پا داری تھن وا محمد وا محمد، ایندا مانا بندے اے میرا نانا جے سب تو زیادہ تعریفاں کیتیاں گئے یہ جملے اعلی جڑے ویلے میدان دے اندر ہے بی بی دے سامنے او منظر پیش آئے نبوت دے باغ دے چھوٹا جیاں پھل پیش کرے نا، سبحان اللہ، درود پڑھدا نبی دی ذات تے محبت نال درود پڑھدا اونچی آواز نال پڑھ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، شان اہل بیت، چھوٹیاں چھوٹیاں انہیں محبت بھریاں گل ہی آپ میدان کربلا دے اندر نبی دی آل اولاد نے جڑا قربانی پیش کیتے تھوڑے تھوڑے جھلکے سنے نا اون بعد مدینے چاہتے ہیں اجڑا ذرا سن جڑے ویلے کربلا دے میدان دے اندر آئے
اور محمد امت سامنے او نقشہ پیش آئے، حضرت بی بی رباب دے سامنے او نقشہ پیش آئے، اولاد والو دن کی دہل نہیں آمر والے یوم عاشورا تک دن ناراض ہوں یا ناراض ہوں، نبی دی آل اولاد نہ ذکر دیا کرنا او نقشہ پیش دیا کرنا، جب دامی دنی آئی تو حامیہ دوبارہ در اہم تھیمن والا، اولا محمد امت قریب حضرت امام حسین پاک تشریف کے لیل، امام حسین کو پھر نے فرمایا اخی اے میرا پیرا اے میرا پیر جی بی بی حکم کر کیا آخنا چاہیے، بی بی نے آخا ذرا ٹھہرو، حضرت بی بی زینب پاک حضرت بی بی رباب سے بول گئی ہے، بی بی رباب کی چولی وچوں نبوت دے پاک دا چھوٹا جی معصوم پھل جنہ دا نام حضرت علی حسن پاک ہے، چاہ کے میں ہتھاں دے ہتھے لے اندے آئی ہے، پر میں نے حسین اپنی پیاس دا برداشت کر سکدیاں، خاندان دی پیاس برداشت کر سکدیاں، نبوت دے پاک دے پھل کو دیکھو لب خشک تھی گئے، زبان خشک تھی گئی ہے، ایک گھٹ تا ایک پانی دا پلاؤ آجا او نقشہ سامنے پیان دے، لب جناب حضرت امام حسین پاک نے فرمایا او بی بی سن متن اے سمجھے گا حسین مجبور ہے، میں دریائے فرات دے پانی دا مجبور نہیں، دریائے فرات میں حسین دا محتاج ہے، میرے نانے دا فرمان ہے، رات نانے دا دیدار کی دن کہ حضور نے فرمایا حسین بچنا صبح کو روزہ رکھ رہی ہے، میں تیرے نانا جنت عوض کوثر دے انتظار بیٹھا، میرے نانا تیرے آمن دی دیر میرے محمد عوض کوثر دے پانی پلاون دی دیر نہیں، او منتا رہے سجنوں ذرا سنو، سونے نبی دی آل اولاد دا ذکر سن کے ہتھاں وچ آنسو آمن والے، اے وی ایمان دی دلیل ہے، نبی دی آل اولاد دے نال محبت دی دلیل ہے، پر میں نے حسین نام دی حدیث سنا، کیا حدیث ہے، حضور نے فرمایا تیرا جی داری والے دا حیا نہیں کرندا، چھوٹے بالاں تے رحم نہیں کھاندا، سونے پاک نبی فرمائے میں نبی دی امت وچوں خارج ہے، میں نبی دا انہاں نال کوئی تعلق نہیں، انہاں دا میں نبی نال کوئی تعلق نہیں، سجنو ذرا سنو حضرت حسین پاک نے شہزادے کو چاہتے میدان دے نہ کھڑے ہو گئے، پر میں نے او شامیو کوفیو مشرق تو پھر کے مغرب جنوب تو پھر کے شمال آسمان تو تلے زمین دو تے دیکھو میں حسین دے علاوہ پیا کوئی نواسا نہیں رہے، خاتون جنت دا پیا میرے علاوہ کوئی پوترا نہیں، فرمایا کوئی تعلق نہیں، میرا انہاں نال تے انہاں دا میرے نال کوئی تعلق نہیں، میرے بھائیو ذرا سنو ایو خود آپ دا فرما مارا شمر علیہ لعنت نے سد مارے کہ گو سد مارے کاہل دے پتر کو سد مارے، کاہل دا پتر کون ہے اون دا نا کیا ہے اون دا نا ہرمیل ہے، شمر نے آکھیا ہرمیلا سندا کھڑے حسین کہ جیا گالی سنا کے سب نامے دی امت وچوں خارج بیا کریں دے، اوے تا امت وچوں خارج کیتے سن، لیکن آج اے جیا تیر چلا نہ بال بچے نہ ہاتھ چوڑ والے بچے، مسلمانوں میں نے کلمہ پڑھ والے بھائیو جڑے ویلے شمر نے آدر کیتے ہر میں نے جڑے ویلے تیر چاہتے نشانہ بنائے اچانک ہاتھ کمب گئے سر تلا کے پیرا دے نخنا تک پورے وجود وچ کب کبھی تاری ہو گئی ہے، لفظ دیاں تاری ہو گئے ہاتھ وچ تیر ڈھکے زمین دے من پہ شمر دتے انہیں عقل دتی ہے، او ہر میں تو تے یزید دی فوج دا بہت بڑا نشان باندے، اج تک تیرا ہاتھ نہیں کمبیا اج تیرا ہاتھ کیوں پیا کمبے،
ہاتھ دے کمبن دی وجہ نال سامنے آ ہن حرمت دا جواب سنو لگا ذرا اپنے جگر دے ہاتھ رکھو میں اپنا ایک بیا جملہ تاریخ دے حوالے نال پیش کیا کرے نا ہن مل لیا کہ آش میرا کیڑا کدم میں سنتا اگر تو سنیا تے جگر پھٹ ونیا تے کلے جے پھٹ ونیا ہاں دے بکیاں تل ونیا کیڑا کدم میں سن کے برداشت پیا کرے نا لگو شمے والے لعنت نے اے جواب دی دس دس دا صحیح تو کیا کھڑا سن لے ہن مل لے آکھیا او شمے دا جڑے دل میں تیر جا کے ای موسم کو چٹن دا ارادہ کرے نا سامنے جڑا خیمہ کی خیمے وچوں کوئی بی بی کوئی خاتون دس پھر لے جے دے نال سد مار کے آ دیے ہر میلا تیر دے بدن کوئی دیکھ میرے کھیر بھی نہ سلیم دے بدن کوئی دیکھ جدہ یہ جملے سننا ہاتھ تنگ ویل تیر ٹھہ گوندے لگا ذرا غور دے نال سن شمر علی لعنت نے آکھیا معلوم تھیندے تو یزید دی فوج کو چھوڑ گئے حسینی بن گئے آکھے نہیں نہیں یزید کو نہیں چھوڑیا میں حسینی نہیں بڑیا بد بخت جو آج بخت والا آتا کون نہیں حضرت ہو رہا بخت والا ہے نا وہ ہے یہ سب کو چھوڑا اقتدار کو چھوڑیا نوکری چھوڑی حسین کی غلامی کو اختیار کیا حسین کی غلامی کو اختیار کیا میرے بھائیوں اگلے جمعے سے ذرا غور فرماؤ یہ ظالم نے کیا کیا این جا تیر چاہتا سیدنا حضرت امام حسین سیدنا حضرت حسین پاک دے ہاتھ دے اندر معصوم علی اصغر پاک موجود ہے این ظالم تے نشانہ بنایا حضرت علی اصغر پاک دی گردن مبارک دے اندر لگا ہتھاں دے ہتھیلیاں دے اندر لگا تیر دی شکل خدا آپ جان دیو اخ نور ہے تیر آئی جن دل آ کے لگے چوٹ دی وجہ نال حرکت نظر ہو رہی سیدنا حضرت امام حسین نے قابو کیتے خون نکلے میرے پیر حسین نے میں خون علی اصغر دی گردن پاک وچوں نکلے پاک خون دا بھرے میں آسمان دی طرف پچھلے پچھل کے فرمانے اللہ میری چھوٹی جی اے قربانی بھی قبول فرما دا خدا دی قسم نو حسین دا فرماوانا اینو قرآن نشہ پیش کا سیتے یار مسی بارا ہے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت قرآن الحاج قاری محمد رضا صاحب سیدی محمد امت کون ہے حضرت بی بی رباب نے کھڑے ہو کے
میں شہزادے کو دیکھے اون محمد دی اما نے پہلے کے لیے پہلے بھتیجے کو ہتھ نے جا کے دے کی میں چاہتے نے او جا تیرے گردن دے اندر تیر وہ گردن دے اندر سیدنا امام زین العابدین بھی اپنے اکھاں دے نال لکھا گواہی دتی کہ میں دتھا میرے باپ حسین دے ہتھ وچوں میری پھپھی نے جب میرے معصوم بھائی کو کیتا نا تے میری اما دیکھے حضرت بی بی رباب نے ہمیں جو پانسو آگے تیمے ہتھ ہمیں چاہتے نے کیتے نے سر میرے اون محمد دی اما اے شہزادہ میرے سپورٹ کرے جنان بی بی نے اپنا لال بھی دے لال بھین کے اکھاں وچ آنسو آگے کیمتی جملے پیش پیا کرن تاریخ دے حوالے نال غور فرماؤ ایں چاہتے نے ایں شہزادے کو چاہ کے فرمیل اے جناب حضرت علی سرکار کو مانی میں چاہتے چاہ کے فرمائے فرمائے اے اصغر تیری پھپھی دے پیرا دا احسان ہے تیرے باپ حسین دا مینوں تے بڑا احسان ہے اون محمد دی اماں بول پئی ہے فرمائے اے فرجائی اے رب میرے ویر حسین دا کی اوکھے وقت دے اندر دے روتے کیا احسان تھے اولاد والو تیری گواہ ہے اگلے جملے تے غور فرماؤ حضرت بی بی زباب نے فرمایا اے اون محمد دی اماں اے زہرا فرمایا انسان کی گال ہے حضرت بی بی کا باپ نے فرمایا جڑے ویلے تیر آ کے لگا سی جھٹکا تا ضرور لگا سی پیر حسین نے کو فورن پکڑا تا ضرور ہو جی میں تیر لگا حضرت حسین ایندا ابا قابو نہ کریں گا جی میں تیر ونیا میرا سجیر بھی نال نال ونیا زمین دے کڑے ٹکڑے دے بن کے غلاب دے پھول دی تان ٹھہریا پر میں نے اسکار تیرے اپے دا احسان ہے میں تیرے کو کیڑی جان تے تلاش کرا احسان تاریخ دا جملہ دوبارہ تا کہنے گرمی دا موسم امام زین العابدین فرمین میں میرے ابے نے میری اما نے علی اصغر پاک میں زمین دے سمائے کہ زمین دے سمائے نے تین چلن والا آج پیچھا میں ڈھل گئے بیان اور میں نے کئی ویلے میرا ابا میرے ویر دے ہی بس تھی کھڑدا تک میرا سایا میرے پوتر دے ہوتے بنے میرے مسعود کو ٹھپن لگے کئی ویلے پھوپھی آ کے رکتی آئی کئی ویلے آ کے حضرت بی بی رباب رکتی آئی میرے پیر حسین نے قرآن پڑھ کے جواب دیتے پر میں نے اے رب اے اون محمد اما رب کا فرمانے جنت آسان نہیں ملنی جنت مفت نہیں ملنی پہلے رب میدان جہاد اگنے دی جائے صبر کیتا رب کو جنت کا وارث بنا چھوڑ دے قرآن بھائی اللہ کا قرآن ہے سیدنا حضرت امام حسین نے قرآن کی ہی آیات تلاوت کی تھی تو سن نبی دے سن نبی دی آن دے درود چھ پڑھو گے قرآن چھ سیدنا حضرت امام حسین پاک نے ہی آیات مبارکہ کی تلاوت فرمائی کیڑی فرمایا اے محسنوں تدخل الجنة ولم يعلم الله الذين جاهدوا منكم ويعلم الصابرين میدان جہاد اندر سفر کرے دیو یا نہیں کرے دے پر میں جائیں سفر کی کا
کان نہ دکھلائی اللہ فرمائے اولائک ہم الوارثون الذین یرثون الفردوس ہم فیہا خالدون انہاں لوگوں کو میرا جنت الفردوس دے سا تے ہمیشہ ہمیشہ واسطے دے دے سا یاد رکھو میرے کلمہ پڑھن والے مسلمان بھائیو حسن و حسین اور حسین دی اولاد صرف جنتی نہیں بلکہ جنتی نوجوان دے سردار ہیں سبحان اللہ جنت ملی ہے تے حضور دے آن دے صدقے حضور دے صدقے ملی ہے الحسن والحسین سجینا شعاب یحل الجنہ مگر سرکار فرمائے میرا حسن اور میرا حسین صرف جنتی نہیں جنتی نوجوان دے سردار ہیں سبحان اللہ ایک جملہ بھی یاد کرنا چاہنا درود پڑھو میں اگلی گل